میں ان اپنے پائیاں دی ایک فرمائش تے پوری کرنا. اللہ اکبر. اس نبی دی زندگی ویکھ, اس نبی دا طریقہ ویکھ, اس نبی دا اس ویسنا ویکھ کے زندگی گزار. اللہ اکبر. جی دے بارے اہل دل تڑپیا تے گل کیتی ہے. سونی سونی تیری ہر ادا سونیا, سونی سونی تیری ہر ادا سونیا. فلک والے کہن مرحبا سونیا, سونی سونی تیری ہر ادا سونیا. جو تو کرداریوں سب ہے قرآن وچ, سارا قرآن آیا تیری شان وچ, نہ کوئی شک تے شبہ تیرے فرمان وچ. اللہ سونا کہے والضحیٰ سونیا, سونی سونی تیری ہر ادا سونیا. دوروں چل کے جو تیرے قریب آ گئے, بن گئے جنتی جو خوش نصیب آ گئے, بن گئے جنتی جو خوش نصیب آ گئے. جسم چھنی ہوئے چمڑیاں لتھ گئیاں, جسم چھنی ہوئے چمڑیاں لتھ گئیاں. من سزا مالیاں بن خطا سونیا, سونی سونی تیری ہر ادا سونیا. یار مکائی اللہ فرما دے وداعیاً الاللہ بِإِذْنِهِ. چوتھی صفت میرے نبی. تو اسی تھکتا نہیں گئے, تھک گئے ہو تو اپنی پاور والی بریک اتنے نپ دینے, ٹینشن تو نہیں لی. میں گل آپ 10 منٹ لائیے, مجھے پتا ہے کیونکہ میری بس ہوئی پی تو تہاڈا ٹرک ہویا پہ ہونا جدوں دے تسی بیٹھے ہو. ہاں جی, تہاڈی طبیعت تسی ماشاءاللہ عشاء ویلے دے بیٹھے ہو. اللہ تہاڈا بہنا قبول فرما. یا اللہ تیرے بندے اللہ سونے تیری رضا واسطے سونے نبی دی محبت لے کے بیٹھے نے. اللہ میرے سمیت انہاں سارے نو مکے مدینے دیاں حاضریاں نصیب فرما. یا اللہ اسی طرح اے میرے ویر, اے میرے بھائی, اللہ تیرے نبی دا تذکرہ کر دے سن دے انہاں یاداں وچ سو جان. اللہ میرے سمیت انہاں سارے نو اللہ سونیا خواب اندر حضور دا دیدار عطا فرما. او ساڈا مدنی پیر لسانی مائی آمینہ دا دل جانی, او جیڑا انگلاں چو چشمے چلا جاوے, نالے پتھراں نو کلمہ پڑھا جاوے, نالے پتھراں نو کلمہ پڑھا جاوے. اونے نال اشارے دے چن توڑ وکھایا مدتاں دے دشمنوں بھائی بھائی بنایا ہے, مدتاں دے دشمنوں بھائی بھائی بنایا ہے. ساڈا مدنی پیر لسانی مائی آمینہ دا دل جانی, جیڑا انگلاں چو چشمے چلا جاوے, نالے پتھراں نو کلمہ پڑھا جاوے. سکھ مکے مدینے دی ساڈے دل وچ رہندی, ساڈی روح ہر ویلے سانو بس ایو کہندی اے. او سونا مدینے دا بازار وکھا مینوں کدی
خواب وچ آقا دا دیدار کرا مینو کدی خواب وچ آقا دا دیدار کرا مینو او ساڈا مدنی پیر لسانی مائی آمنہ دا دل جانی ہیڑا انگلن چ چشم چلا جاوے نالے پتھراں نو کلمہ پڑھا جاوے.